الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على وعلى آله وأصحابه وأهل بيته وأزواجه وأولاده وأحبابه وأولياء ملته وعلماء أهل السنة أجمعين. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاذكروا نعمة الله عليكم. آمنت بالله صدق الله العظيم صدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شأن حبيبه في القرآن المجيد: إن الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. آپ سارے حضرات درود پاک مل کے پڑھو: صلاۃ و سلام علیک یا سیدی یا رحمت للعالمین. خدا دیکھ کسے دا کامل خیال کوئی نہیں. پیار سے کہیں سبحان اللہ. خدا دے کامل خیال برگا کسے دا کامل خیال کوئی نہیں. نبی دے حسن و جمال برگا کسے دا حسن و جمال کوئی نہیں. نبی دے حسن و جمال برگا کسے دا حسن و جمال کوئی نہیں. خدیجہ اعلی بطول اعلی علی وی سونا حسین سونا. خدیجہ اعلی بطول اعلی علی وی سونا حسین سونا. نبی دے آلو عیال برگا کسے دیالو عیال کوئی نہیں. نبی دے آلو عیال برگا
سے دیالو عیال کوئی نہیں خدا دے کامل خیال برگا کسے دا کامل خیال کوئی نہیں نبی دے حسن و جمال برگا کسے دا حسن و جمال کوئی نہیں کروڑا یوسفی دے حسن عاشقی ہزار موسیٰ دے منن آلے میرے نبی دے بلال برگا کسے دا عاشق بلال میرے نبی دے بلال برگا کسے دا عاشق بلال کوئی نہیں نبی دے حسن و جمال برگا کسے دا حسن و جمال کوئی اللہ رب العزت جل مجدہ امن والو ہو واعظم شرح امن والو ہو دی حضور نبی پاک صاحب الاولاد سید المرسلین خاتم النبیین شفیع المذنبین سراپا رحمت سرور دو عالم وجہ تخلیق کائنات مقصد مقصود کائنات سیدات یا بابا طاہرہ مخدومہ کائنات سیدہ زہرہ پاک کے کریم بابا جان حسنین کریمین تو یہ بین تو حیرین آپ کے کریم نانا جان حضرت ابو بکر عمر عثمان و حیدر آپ کے ملجا و ماوا احمد مجتبی جناب حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کی بارگاہ اقدس کے اندر حدیعہ درود و سلام پیش کرنے تو بابا محترم حاضرین و سامعین آج دی خوبصورت محفل پاک جناب محترم محمد شعیب دار صاحب انہوں نے اس محفل پاک دا انتظام و اہتمام کیتا ہے اللہ تعالیٰ اس محفل پاک کا درجہ قبولیت عطا فرمائے پیر طریقت رہبر شریعت صاحب زادہ والا شاہ حضرت علامہ مولانا سید قلب عباس شاہ صاحب آپ سٹیج زینت نہیں اور حضرت علامہ پیر سید تنویر ہے اللہ تعالیٰ صداد علم دے اندر علم دے اندر اضافہ فرمائے اور لجپال کریم نبی اس محفل دے طفیل ساڑی غلطیوں نے معاف فرمائے نقیب محفل جناب حافظ محمد عثمان صاحب خوبصورت حاضرین اپنی پیش کر رہے ہیں اللہ تعالیٰ آپ دیوی قلوب و اذہان روشن فرمائے اور جتنے حاضرین بیٹھے ہیں سب دے قلوب و اذہان روشن فرمائے کوئی طویل گفتگو نہیں حضرات میں سنتے حال تو بالکل بخوبی بخبر اور اس چیز نو بلا آسان طریقے نال محسوس کر رہے ہیں کہ زیادہ طوالت دا پروگرام ہوئے گا تو پھر بےچینی زیادہ بڑھ دے لیکن جتنی گفتگو ہوئے گی میں امید کروں گا کہ تسی توجہ نال سماعت کرو گے اساں لجپال کریم نبی دے میلادی محفل نو سجا کے بیٹھے ہیں اور ساڈا الحمدللہ اے عقیدہ اے کہ حضور پوری کائنات دے وچوں سب تو بڑی اللہ دی نعمت ہے بالکل جو سادا جی گفتگو ہوئی تے پنجابی دا ماحول ہے تے تساں سمجھنے دی کوشش کرنی ہے ساڈا الحمدللہ عقیدہ اے اور عقیدہ وی قران و حدیث نال کوئی گھڑیا عقیدہ نہیں نہ کوئی بناوٹی عقیدہ ہے نہ کوئی آرٹیفیشل تے مصنوعی عقیدہ ہے اللہ دا قرآن بھی اس عقیدے دا گواہ ہے تے سونے نبی دا فرمان بھی اس عقیدے دا گواہ ہے کہ کائنات دے اندر رب دیاں جتنیاں بھی نعمتاں نے لا تعداد انہاں نوں اسی نہیں گن سکدے انہاں ساریاں نعمتاں وچوں سب تو بڑی نعمت اللہ دے حبیب دی آمد ہے سب تو بڑی نعمت رب نے جڑی سانوں عطا فرمائی ہے حضور دی ذات ہے حضور نعمت عظمی بھی نہیں حضور فضل کبیر بھی نہیں اللہ دا سب تو بڑا کرم بھی نہیں اور اساں چونکہ مسلمان ہاں جدوں بھی رمضان شریف ہوندا ہے اسی رمضان شریف دے اندر ویکھنے ہاں کہ جدوں آخری قبلہ شاہ صاحب عشرہ شروع ہوندا ہے تے لوگ پوچھن لگ پیندے نے علماء توں جی 27 رات کدوں ہے تے تسی وی پوچھدے ہو
ਤੁਸੀਂ ਵੀ ਪੁੱਛਦੇ ਹੋਵੋਗੇ ਜੀ 27 ਰਾਤ ਕਦੋਂ ਹੋਈ ਤੇ ਅੱਗੂ ਸਵਾਲ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਵੀ 27 ਨੂੰ ਲੱਭਣਾ 27 ਨੂੰ ਹੋਇਆ ਕੀ ਹੈ ਤੇ ਬੰਦੇ ਆਂਦੇ ਜੀ 27 ਨੂੰ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਨਾਜ਼ਲ ਹੋਇਆ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਦਾ ਨਜ਼ੂਲ ਹੋਇਆ ਲੋਹੇ ਮਹਫੂਜ਼ ਤੇ ਤੇ ਰਾਤ ਬੜੀ ਬਰਕਤ ਵਾਲੀ ਹੈ ਭਈ ਕਿਉਂ ਬਰਕਤ ਵਾਲੀ ਹੈ ਕਹਿੰਦੇ ਜੀ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਫਰਮਾਂਦਾ ਲੈਲਤੁਲ ਕਦਰ ਖੈਰੁ ਮਿਨ ਅਲਫ ਸ਼ਹਰ ਇਹ ਰਾਤ ਹਜ਼ਾਰ ਮਹੀਨੇ ਨਾਲੋਂ ਬਿਹਤਰ ਰਾਤ ਕਿਉਂ ਇਸ ਦੇ ਅੰਦਰ ਕੁਰਾਨ ਨਾਜ਼ਲ ਹੋਇਆ میں سوال کرنا چاہنا قرآن دے بارے اللہ دا قرآن خود کی کہہ رہا ہے اللہ دا قرآن فرماندا ہے کہ قرآن رحمت للمومنین توجہ ہے حافظ صاحب بیٹھے ہیں شاہ صاحب بیٹھے ہیں آپ نے بھی قرآن پڑھیا ہوگا قرآن کی تلاوت کر دے ہوگے اللہ دے قرآن دے اندر رب نے کدھر یہ نہیں فرمایا کہ قرآن کافران لئی رحمت ہے قرآن مشرکین لئی رحمت ہے بلکہ اللہ دے قرآن نے فرمایا میں ایمان والیاں واسطے رحمت توجہ ہے کہ نہیں میں ایمان والیاں واسطے رحمت رحمت للمؤمنین اللہ نے فرمایا ہے کہ جڑا مومن ہوئے گا ایمان والا ہوئے گا جب وہ قرآن پڑھے گا قرآن نال پیار کرے گا ادب کرے گا احترام کرے گا اللہ دا قرآن اودے واسطے رحمت بھی ہے اودے واسطے شفا بھی ہے اودے لئی سکون بھی ہے اودے واسطے اطمینان بھی ہے اللہ دا فضل بھی ہے کرم بھی ہے عرض کرنا چاہنا جس رات رحمت للمومنین آوے او لیلۃ القدر بندی ہے جس رات رحمت للعالمین آوے او لیلۃ المیلاد بندی ہے تسی بڑی دیر تو نہیں بولے ہن بولنا ہے مہربانی کرنی ہے جیڑی رات نو قران آوے او تے رات حضرات شب قدر بندی ہے تے جیڑی رات رحمت للعالمین آوے او رات لیلۃ المیلاد بندی ہے کہ حضرات اس رات قران آوے او ہزار مہینیاں نالوں افضل ہے تے جیڑی رات خود قران والا آوے او رات کیوں افضل نہیں توجہ ہے کہ نہیں اے رحمت للمومنین ہے اے صرف مومنا واسطے رحمت ہے میرا نبی سارے جہان واسطے رحمت ہے اے کافراں لئی وی رحمت اے بے ایماناں لئی وی رحمت اے انساناں لئی وی رحمت اے مسلماناں لئی وی رحمت اے تے نباتات لئی وی رحمت اے حیوانات لئی وی رحمت اے فرماندا ہے جتھوں جتھوں دا میں رب اوتھوں اوتھوں دا میرا نبی رحمت بن کے آیا ہے تے رب رب العالمین ہے سونا رحمت للعالمین اس لئی میں اس کیتے پورے عقیدے نال ٹھوس بنیاد تے اے بات کہن دا حقدار ہاں ایمانداری نال کہہ سکنا کہ کائنات دے اندر ہر رات تو افضل او رات ہے جس رات امنوں دا لال آیا کیونکہ جس رات رحمت للمومنین آوے او قران والی رات ہے تے جیڑی رات قران والا آوے او کیوں نہیں سب قدر نال وی افضل رات اس لئی مولوی دا اے ڈگوسلا ایتھے ہی بھسم ہو گیا ایتھے ہی ختم ہو گیا تسی عید میلاد النبی کردے ہو اسی یہ کہنے ہاں عید میلاد النبی تاں کرنے ہاں میلاد والا دن عید الفطر دا وی سردار ہے عید الاضحی دا وی سردار توجہ ہے کہ نہیں کیونکہ اس رات نوں وہ آیا ہے جی دی وجہ تو پوری کائنات بنی پیار نال کہو نا سبحان اللہ ہن حضرات اے نہر دے کنارے بہ کے اے پیچھے جناب جنگل وچ بہ کے تسی اج نبی دا میلاد تے کردے ہو تے اج وی بچہ تے اج وی نوجوان کہہ رہے عید نبوی کا زمانہ آ گیا عید نبوی کا زمانہ آ گیا لب پہ سلے علاقہ ترانہ آ گیا لب پہ سلے مل کے کہلنا پیار نال کہلو عید نبوی کا زمانہ آ گیا لب پہ سلے اللہ کا آؤ میرے آقا دے غلام رب کے رات کہہ رہی آئی وذکروا نعمت اللہ علیکم او ایمان والے میری نعمتاں نو یاد کرو اللہ فرماندا ہے اگر نعمتاں نو گننا شروع کر دیو زندگیاں مک سکدیاں نے اللہ دیاں نعمتاں شمار نہیں کیتیاں جا سکدیاں اے زمین وی رب دی نعمت اے آسمان وی رب دیاں نعمتاں نے اے سورج وی رب دی نعمت اے اے چاند وی رب دی نعمت اے اے
زندگی بھی نعمت اے سانس لے رہے ہیں بھی نعمت اے رزق ملدا پیا اے بھی نعمت اے ماں باپ بھی نعمت نے مکان بھی نعمت اے اے محلات رب نے عطا فرمائے نے اے بھی نعمتاں نے اے ساریاں نعمتاں نے اللہ فرماندا اے ساریاں نعمتاں تے ہیں پر جنوں میں سب تو بڑی نعمت عطا کر کے گھلیا اے او امنا دا لال اے اللہ دا حبیب اے سارے جگ دا طبیب اے تائی مل کے کہنائی دل بھی کا زمانہ آ گیا دل بھی کا زمانہ آ گیا لب پہ سلے اللہ کا قران لا دوجا مقام پر فرماندا ما ذکر ہوں میں یا اللہ اللہ فرماندا میرے خاص دنوں نو یاد کر لو رب العالمین عدل تو تر رات دن بنائے نے راتاں وی تیریاں نے اے دن وی تیرے نے انہاں دا مالک تو اے خالق تو اے زندگی دین والا تو اے موت دین والا تو اے عزت دین والا تو اے ذلت دین والا تو اے اللہ چاہے تے مردے جو زندہ پیدا کر دےویں زندہ دے وچوں مردہ پیدا کر دےویں اے مالک سارا کچھ مٹ جان والا اے تو باقی رہن والا اے اللہ سونیا رات دا وی مالک تو اے دن دا وی مالک تو اے پر اے ربا کیوں فرما رہے ہیں خاص دن یاد کرو اللہ فرماندا اے راتاں وی میریاں نے دن وی میرے نے پر جنہاں دناں وچ میں خاص فضل فرمائے نے انہاں دناں نو یاد کر لو مفسرین فرماندے نے تے تو پتہ چل گیا اللہ فرما رہے ہیں شب قدر نو یاد کرو شب برات نو یاد کرو تے اس رات نو یاد کرو جڑی رات نبیاں دا سردار دنیا تے تشریف لے کے آیا ہے اس لیے حضرت وقار اسی کہہ سکنے ہاں اللہ دا قران کہہ رہے ہے میلاد والی رات نو یاد کریا کرو میلاد والے دن نو یاد کریا کرو کیونکہ کائنات دا والی آیا ہے اللہ دا حبیب آیا ہے اج تے دھیاں وی خوشیاں پیا کردیاں نے اج سانو زندہ دفن کرنا کوئی نہیں کسے اج سانو عزتاں دین والا آ گیا ہے اج ساڈے وی رتبے دسن والا آ گیا ہے اج او آیا ہے جتے سامنے دھی نے آنا ہے اونے کھڑے ہو کے استقبال کرنا ہے لوکاں نو دسنا ہے لوگو دیاں زحمت نہیں جے ہوندیاں بلکہ محمد لئی رحمت ہوندیاں نے اے لجپال نبی آیا ہے میرا کریم نبی آیا دیاں نو لوکاں نے رحمت سمجھ آئے اج او دھیاں وی کہہ رہیاں نے چل چڑھیا آمنا دے لال دا چل چڑھیا آمنا دے لال دا چل چڑھیا آمنا دے لال دا مک گئیاں نے راتاں کہ کونا مک گئیاں نے راتاں خالیاں او چل چڑھیا آمنا دے لال دا او ملا یاد کرو حضرت وقار جدو تھیاں جدے گھر پیدا ہونیاں او دا چہرہ کالا پہ جانا اونوں موت پہ جانی میرے گھر دھی پیدا ہو گئی ہے میرا کریم نبی آیا رحمت للعالمین آئے شفیع المذنبین آئے میرے آقا نے فرمایا لوگو جدے گھر اللہ دھی دے وے سمجھو اللہ دی رحمت آ گئی ہے اللہ دا فضل آ گیا ہے اج او دھیاں خوش ہویاں نے سونیا اے مدینے والے اج تو آیا ہے اج لوکاں سانو سینے لانا ہے اج دھیاں رحمت بن کے آیا نے ماواں نو لوگ بڈیاں ہو جانیاں ماواں زمانے والے نے گھروں کڈ دینا لوکاں نے دھکے دینے میرا نبی آیا فرمایا او ظالمو ماواں دھکے دین واسطے نہیں ماں بڈی ہو جاوے خدمت کر لویا دے اللہ جنت عطا فرما دینی بڈیاں ماواں کہہ رہی نے چل چڑھیا آمنا دے لال دا چل چڑھیا آمنا دے لال دا مک گئیاں نے راتاں کالیاں اج کملا شاہ جی میلاد ہو رہا ہے
گھر جانا ہے لوگوں نے پوچھنا یار اج نہر دے کنارے نبی دا ذکر ہو رہا سی اج محفل ہو رہی سی اج شعیب ڈار دے ڈیرے تے نعتاں پڑیاں جا رہیاں سن درود پڑھیا جا رہا سی سلام پڑھیا جا رہا سی سن والے بھائی آ گئے نے اللہ برکت عطا کر دے وے نبی بے محفل آئے صدا آئے نے علماء آئے نے او یارو دسو تے صحیح وجہ کی اے کیوں رونقاں نے اساں ای کہنے چل چڑیا آملا دے لال دا چل چڑیا آملا دے لال دا مک گیاں نے عرض کر دیواں حضرات جدوں میرے نبی دا میلاد ہویا سب تو پہلا بندہ سب تو پہلا او ملعون جنے دکھ کیتا اے سب تو پہلے جنے نا خوشی دا اظہار کیتا اے او دا نام ابلیس اے او جلے او دے آ گئے کہن لگے گرو جی کی ہویا جے اج روندے پے جو ہے نا حضور آن لگے نے سب تو پہلے جڑا رویا اے او دا نام کی اے شیطان سب تو پہلے جڑا رویا او دا نام کی اے اینج جناب او دے چیلے اکٹے ہو گئے نا کہ استاد جی کی بن گیا جی کیوں نہ دعائیاں پہ دیندے ہو کیوں روندے پے ہو انہاں نے کہا کچھ نہ پوچھو چیلے قدماں چ بیٹھ گئے نہ پیر شر ٹوٹے انہاں نے کہا بول تے سی بنیا ہو سکیا جو او آ گئے جن نے صفات کر کے سارے نو جنت لے جانا جنت لے جانا لے جانا اج او نبی آیا جن نے سارے دی صفات کرنی ہے تے جنت لے جانا شیطان دے چیلے کہن لگے گرو جی کچھ کرو نا تیرے اندر بھی بڑی طاقت ہے پھڑکاں تے بڑیاں ماردا سائیں اج کچھ کر لے کہن لگا اج میرا وس نہیں چلدا جنا بڑا تڑایا تھاپڑے مارے اے گرو ٹر پیا اے ادھر نبی دی آمد دا ویلا اے ادھر شیطان چلے اے رب کائنات نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا جبریل شیطان آ رہی آئی خبردار میرا نبی پاک میرا نبی حبیب طیب تے تیرے ایدے نیڑے نہ جاوے ادھر جبریل آئے جھنڈے لے کے آ رہے نے ایک جھنڈا مشرق وچ لایا ایک مغرب وچ لایا اے ایک جناب کعبے دی چھت تے لایا اے بلکہ روایت دے اندر آوندا اے ایک جھنڈا اوتھے لایا اے جتھوں سورج نکلدا اے ایک اوتھے لایا اے جتھے سورج ڈبدا اے میں عرض کرنا علم تخیل دے اندر مولا اے جھنڈے لواں دا مقصد کی اے قدرت دی آواز آئی میرا نبی سارے ملکاں دا بادشاہ بن کے آ رہا تاکہ لوگاں نوں پتہ لگ جاوے مشرق وی حضور دا اے مغرب وی حضور دا اے شمال وی حضور دا اے جنوب وی حضور دا اے اے زمیناں وی حضور دیاں نے آسمان وی حضور دے نے اے میرا نبی ساریاں دا نبی بن کے آ رہا کون سبحان اللہ ادھر جبریل امین آئے ادھر شیطان ٹریا حضرات ادا ارادہ سی میں نبی نو ہاتھ لاواں رب کائنات نو کم فرمایا جبریل جبریل نے ٹھڈا ماریا ٹھوکر ماری اے اے مکے چوکڈیا تے ادن وچ جا پیا اے اودوں دا جنہاں نو ٹھڈا لگا اے اودوں تو لے کے اج تک میلاد نہیں منا رہے تے جڑے اودوں خوش ہوئے نے اج وی خوشیاں منا رہے نے اج وی کہنے چل چڑیا آملا دے لال دا چل چڑیا اچھا میرے تو پہلے نا قبلہ شاہ جی بھی بڑا پیارا بیان کر رہے سن تے نقیب محفل میں بڑا ہی زور لایا کہ تسی بولو تے تسی حالے بھی سارے بولے نہیں میں عرض کرنا حضرات زبان کتھے استعمال کرنی جڑی حضور دی نعت نہیں پڑھ سکدی توجہ ہے نا جڑی ادنا تے وقار حضور دی نعت نہیں پڑھ سکدی جڑا حضور دا ذکر نہیں کر سکدی او زبان کیسی زبان ہے آو نا میرے نال مل کے آقا دی غلامی دی اندر حضور دے ثنا خان بن جائیے آقا دی صفت و ثنا بیان کر لیے حضور دا میلاد بیان کر لیے میلاد منان والا رب العالمین خوشیاں کرن والا جبریل تے میکائیل نے جھنڈے جبریل نے لائے نے تا اسی جھنڈے لا رہے ہیں تارے رب نے زمین دے قریب گلے نے تا اسی لیٹاں لا رہے ہیں پتر رب نے بندے نے تا اسی لنگر بندے پئے ہیں معلوم ہویا میلاد تے خوشیاں کرنا اے تے میرے رب العالمین دا طریقہ ہے میلاد تے
مبارک دینا جبریل دا طریقہ اے میلاد تے چڑھاوا کرنا اے رب العالمین دے تدان اے ہن جیڑا وی میلاد کرن والا اے اپنے رب دے طریقے تے پیا چل دے جبریل دی سنت نو زندہ پیا کر دے تاں ہی اسی تے کہہ رہے ہاں نور ازلی چمک گیا غائب اندھیرا ہو گیا نور ازلی چمک گیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھاں سویرا رون والا شیطان ہے جڑا خوشیاں کرن والا ہے اپنے نبی دا غلام نے اے تے دو گرو بن گئے نے جدوں میرے نبی دی آمد ہوئی خوشیاں منان والے مصطفی دے غلام نے تیرے نام خوشن والے شیطان دے غلام نے شیطان نے توڑا ونڈ کر چھڈی اے او جڑا خوش نہیں ہو رہا سمجھے میں شیطان دی اولاد ہاں جڑا خوش ہو رہا سمجھے میں نبی دا غلام نبی دا غلام سیدہ یامن طیبات طاہرہ عابدہ زاہدہ راقیہ رقیہ سارے جہاں دیا ماما جنہ دی عظمت تو قربان نہیں سیدہ یامن فرمان دیا جے میلاد دی رات آ گئی رات پچھلا پیر گزر رہا ہے تہجد دا ٹائم نیڑے آ رہا ہے نوری تارا چڑھیا ہے ادھر آمنہ دی گود اللہ دا حبیب تشریف لے آیا حضور تشریف لے آئے نے سیدہ یامن فرما دیا جے دروازہ بند لے پر میں حیران ہو ہوئی جدو دراز قد عورتاں اندر داخل ہو گئیاں نے تے نال انہاں دے خوبصورت نوجوان لڑکیاں نے میں پوچھنیاں تسی کون ہو جواب دیندیاں نے میں انسانیت دی روحانی اماں حضرت اماں حوا واں کوئی کہہ رہی ہے میں حضرت آسیہ واں کوئی کہہ رہی ہے جی دی نشانی صفا تے مروہ رب نے قیامت تک باقی رکھی ہے میں اسماعیل نبی دی ماں حضرت ہاجرہ واں جو حضرات مل کے کہو سبحان اللہ کوئی کہہ رہی ہے میں حضرت عیسیٰ دی والدہ حضرت مریم سلام اللہ علیہ حضرت وقار تیمنا فرمانیاں نے کی میں آئی آؤں حضرت آمنہ نو کہن لگیاں نہیں آمنہ ایویلا پریشانی دا نہیں ایویلا حیرانگی دا نہیں آج اللہ دا خبیب آ رہی آئے جگدہ طبیب آ رہی آئے نبیان دا صدار آ رہی آئے امت دا غم خار آ رہی آئے اساں تیوں دیاں دائیاں بن کے آئی آسان دیاں دائیاں بن کے آئیاں خدمت کرن لئی آئیاں حضور آ رہے نے رحمت للعالمین آ رہے نے مکہ دی فضا دے اندر اے ترانہ پڑھیا جا رہا ہے نور ازلی چمک گیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا جبریل آ گئے میکائیل آ گئے جھنڈے لائے نال مبارک باد دتی ہے ہن ہویا کی حضرت سیدہ آمنہ فرمادیاں نے کسے پوچھ لیا اے سیدہ کی ویکھیا جے جدوں حضور آئے نے سیدہ آمنہ فرمادیاں جے اے پوچھو کی نہیں ویکھیا اللہ کی نہیں ویکھیا میں بڑے بڑے نظارے ویکھ لے نے بڑے بڑے معجزات ویکھ لے نے میں اے بھی ویکھیا اے کہ حضرت وقا آسمان دے تارے زمین تے آ رہے نے میں اے بھی ویکھیا اے کسرا دے محل دے 14 کنگرے ڈگ گئے نے میں اے بھی ویکھیا اے جدوں حضور آئے نے سارے بت زمین تے منہ دے بل ڈگ گئے سبحان اللہ یمن دے اندر آتش کدو جڑا ہزاراں سالاں تو جلدا پیا حضور آئے نے او وی اچانک بج گئے او وی بج گیا اے گویا اعلان ہو رہا اے اج او آیا اے جدے اون نال بتاں نے ڈگ پونا اے تواڈی ہلی وی ڈھلی سبحان اللہ اج او آیا اے جدے اون نال بتاں نے ڈگ پینا اے اج او آیا اے جنے آتش کدے بجھا دینے اج او آیا اے جدی حکمرانی مشرق سے مغرب اندر ہونی ہے اے
ایسا عظمتاں والا آ گیا ایسا عظمتاں والا آیا گویا اعلان ہو رہا جی آیا سلطان عرب دا اجی آیا سلطان عرب دا جی اجی آیا سلطان عرب دا بن مالک بارو پردا جی اج آیا سبحان اللہ حضور آ گئے اور یہ میلاد ہے یہ کیا ہے اچھا اگر اجازت ہو ایک جملہ شاہ جی عرض کر دیں سیدہ آمنہ فرمانی نے حضور آئے میری گود دے اندر تے دنیا دار حضرت وقار امام الانبیاء دی شان ہے سیدہ آمنہ فرمائیں دی میرا نور نظر لخت جگر میری گود وچ آیا ہے آندیاں میرے حبیب نے لجپال کریم نے سیدہ آمنہ دے نور نظر نے سجدہ کیتا ہے زور سے سبحان اللہ پوچھو سبحان اللہ کیوں کہہ پا رہے ہیں دنیا تے کوئی ایسا بچہ ہے جڑا اوندے سجدہ کر کے لوگوں نے دسیو لوگوں میں پاک ہوں جی دی والدہ 40 دن تک پاک نہیں ہو سکدی وہ اپ کیویں پاک ہے بولو 40 دن تک حضرت وقار نہ نماز پڑھے نہ روزہ رکھ سکدی ہے نہ قران نو ہاتھ لا سکدی ہے نہ حرم شریف دے اندر جا سکدی ہے پر میں صدکے جاواں میرا کریم نبی آیا ہے لجپال نبی نے اوندے سجدہ کیتا ہے زمانے والے نو دسدا ہے او لوگوں میں نہیں پاک ہاں میری اماں امنوں میں پاک میں بھی پاک ہاں میری اماں بھی پاک ہے بلکہ میرا امام فرماندا ہے صبح کو طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا تیری نسل پاک میں ہے بچا نور کا حضور دے والدین معاذ اللہ مومن نہیں سن میں عرض کرنا حضرات جس پیٹ دے اندر حضرت یونس 40 دن رہن قدرت دی آواز آندی ہے مفسرین نے فرمایا جیڑی مچھلی دے پیٹ دے اندر حضرت یونس رہے نے اللہ نے اونوں وی جنت عطا کرنی او مچھلی وی جنتی ہے حضرت یونس مچھلی دے پیٹ اندر رہن اللہ اونوں جنت عطا کردا ہے جیڑے شکم دے اندر نبیاں دا تاج دار رہے پھر عقیدہ والا درد مننا پینا تیری نسل پاک میں ہے بچا نور کا تو ہے اہل نور تیرا سب گھرانا حضور نے اوندے سجدہ کیتا ہے اور اس بات دی گواہی ہے کہ حضور طیب تے طاہر بن کے آئے ہیں کامل تے اکمل بن کے آئے ہیں بلکہ طاہر تے مطہر بن کے آئے ہیں حضور ایسے طاہر نہیں میرے آپ طاہر نہیں قدم زمین تے لگے رب نے ساری زمین نو ہی پاک کر چھڑیا اچھا ذوق ہے سیدہ آمنہ طیبہ طاہرہ دی گود پاک کے حضور آ گئے تے میرے مرشد کریم سلطان العارفین سلطان باہورا مکتب اللہ تعالی علیہ مہاراج دی بے بے کی جدو روایت پڑھی تے آپ دی تصور دے اندر او منظر آیا جدو حضور آ رہے ہیں حضور آ رہے ہیں تے او دو میرے مرشد کریم فرماندے نے بے بسم اللہ اس میں اللہ دا سلام بر عالم
بسانا ہوں میں قربانی او نال میرا مرشد باغو جنوں ملیا نبی سہارا بات میں اختتام والا چلیے حضرت وقار الحمدللہ اور میں ایک مسئلہ قبلہ شاہ جی موجود نے ساڈا چھوٹا بچہ بھی ہے ویر ویر موجود نے میں یہ مسئلہ عرض کر دیاں اگر کسی نو پوچھو نا کہ حضور دی آمد تے خوش ہیں یا نہیں جے تو آکھے میں خوش نہیں سمجھو دائرہ اسلام تو نکل گیا اون اندر ایمان نہیں کیونکہ نبی دی آمد تے ساری کائنات خوش ہے جڑا نہیں خوش او شیطان ہے شیطان ہے اس لئے اے مسئلہ تسی پوچھ لیا کسی نو انو کہنا ہے بھئی خوش ہیں یا خوش ہیں یا جڑا کہ میں حضور دی آمد تے راضی نہیں انو آنکھ پھر اپنے ایمان دا دھیان کر تیرے اندر تے ایمان ہی کوئی نہیں کیونکہ اللہ دی ذات تو لے کے اللہ دی ساری مخلوق خوش ہے تے جڑا حضور دی آمد تے خوش نہ ہوئے ہو کدی مسلمان ہو سکدا مسلمان ہو ہی ہے جڑا نبی دی آمد تے خوش ہوئی ہے تے خوشیاں کردا وی پیا ہوئے اللہ تعالیٰ اپنے حبیب دے صدقہ کرم فرمائے اے بات ایک دن حضرت موسیٰ علیہ السلام نے اے حضرت عیسیٰ علیہ السلام دے کول 40 عیسائی آگئے تے انہاں کیا سی حضور اسی اے پڑھ دے پیاں انجیل دے اندر کہ ایک نبی بڑی شان والا ہے وہ بڑا درختن حکم دےوے گا تو ٹرنا شروع کر دینے پتھراں نوں حکم دےوے گا تو کلمہ پڑھن لگ پین گے آسماناں دا چند توڑے گا ڈبیا سورج واپس موڑے گا انگلیں جو چشمے چلا دےوے گا سب تو بعد چاوے گا سب تو پہلے جنت جاوے گا آیا ساڈا نبی بعد وچ نہیں لیکن جنت دا دروازہ سب تو پہلے حضور نے کھولیا حضور نے او سارے اکٹھے ہو کے کہو نا کہ حضور اے دسو تسی او نبی ہو حضرت عیسیٰ علیہ السلام دے منن والے حواری کہن لگے تسی او حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا اے ساریاں صفتاں سبحان اللہ میں او نہیں میں او نہیں جنیاں صفتاں نہیں حضور پھر او کون نے حضرت عیسیٰ فرمان لگے او نہیں جنے آخر چونا ہے پر میں بھی انہاں دی نبوت رسالت دا اقرار پیا کرنا وا میں وی اعلان پیا کرنا وا سونیا تو ساڈا وی نبی بن کے آیا ساڈا وی سردار بن کے آیا اس لیے حضرت وقار امام الانبیاء سارے نبیاں دے سردار سارے نبیاں دے امام نے آپ آ گئے نبوت دا دروازہ بند ہو گیا رسالت دا دروازہ بند ہن قیامت تک کلمہ وی حضور دا کتاب وی حضور دی نظام وی حضور دا دستور وی حضور دا شریعت وی حضور دی حضور کچھ قسمتاں جنہاں رب نے آخر زمان نبی عطا فرمایا کنتم خیر امت اخرجت للناس اسی اس دے مصداق الحمدللہ اللہ دی عطا نال اسی وی ان دے وچ شامل ہاں اور قبلہ شاہ جی اے وی ساریاں چیزاں سمجھن واسطے دی عقل تے ایمان دی ضرورت ہوندی ہے دولت ایمان دی ہوے نا تاں گلاں سمجھ اوندی ہیں او کسے بندے قران پڑھیا سی تو ایک دن جدوں میں نماز پڑھی اکلی نماز اونوں کسے شاہ جی ورگے اہل علم یا صاحب علم کسے علامہ صاحب پوچھے او تو جدوں بھی پڑھنا ہے این منے جا کے بسترا بچھا لینا ہے تے جان مادا کے پڑھنا ہے تو ایک ہی کرنا ہے اونے آ کہ جی میں اپ نہیں کر رہا قران آندا ہے اکلے پڑھیا کرے اونوں سان کہ میں 114 سورتاں پڑھی نے میں تے قران وچ نہیں پڑھیا بھی اللہ دا قران آ کے تسی گلیاں پڑھو نے کہ تساں نہیں پڑھیا ان الصلاۃ تنہا تنہا پڑھو اللہ دا قران کہے اوئے انہاں کہیا کملیا بہ جا اللہ فرماندا ہے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر اللہ فرماندا ہے تنہا دے معنی اکلیاں نہیں روکنا ہے اللہ فرماندا ہے نماز برائیاں تے بے حیائیاں تو روک دی اے مولا جڑا بنا استاد پڑھے ہوئی ہو جی ترجمے کردا ہے تے جے دل وچ رتی ایمان دی نہ ہوے اونوں نہ قران سمجھ اوندا ہے نہ نبی دا فرمان میلاد ہے اللہ دا قران بھی سمجھے سونے نبی دا فرمان بھی سمجھے اللہ تعالی شعیب کو کامیاب فرمائے اور اپنی بارگاہ وچ قبول فرمائے تے شعیب بھائی دا یہ انتظام قبول کرے شاہ صاحب تشریف لے آئے اللہ تعالی انہاں دا آنا ساڈے واسطے بس برکت بنائے وا اخر دعوانا الحمدللہ رب العالمین کھڑے ہو کے صلاۃ والسلام